اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم دوستو، تے خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ دوستو، حاضر تہاڈا ویر تہاڈے واسطے اک نویں ویڈیو لے کے۔ تے اج دی ویڈیو جناب بلی بریڈ دے اپر۔ ایہہ ماشاءاللہ نسلی تے کوالٹی والا پٹھا، جیہڑا کہ دوست وی سکرین تے ویکھ رہے نیں۔ ایہہ جناب عالی انور بلوچ والی بلڈ لائن دے وچوں آ، ٹھیک اے۔ انور بلوچ دے کتیاں چوں آ جناب پٹھا۔ 30 انچ پلس آ ماشاءاللہ جی۔ بریکیاں پٹھے دیاں تہاڈے سامنے آ۔ اکھ ویکھ لو، چمڑی، پوچھ، ٹیل، ماشاءاللہ۔ تے پورے 1 سال دا ہو گیا جی۔ ٹھیک اے، 30 انچ پلس پٹھا جے ماشاءاللہ، اور پورے 1 سال دا ہو گیا۔ رنگ وی سوہنا، نسل وی سوہنی تے بلڈ لائن وی سوہنی۔ جیہڑے کوئی دوست ویر بلی دا شوق کردے نیں، اوہ چیز نوں ویکھ کے ہی سمجھ گئے ہون گے کہ چیز کی آ، نسل کی آ جناب۔ تے باقی خالی بلی جیہڑا ہیگا وا، کوئی فائٹ واسطے استعمال نہیں ہوندا، شوق واسطے وی کوئی دوست ویر استعمال کرنا چاہوے، مطلب رکھنا چاہوے، اوہدے واسطے وی بہت ہی بہترین چیز آ ایہہ ماشاءاللہ جی، چیک کرو۔ تے جیہڑا وی کوئی دوست ویر ساڈے نال رابطہ کرے گا، نمبر سکرین تے چل رہیا ہوندا اپنا، کارگو وی کروا کے دیواں گے۔ آ کے لے جانا چاہو تے جناب ست بسم اللہ، تسی آؤ، چیک کر کے چیز لے کے جاؤ۔ 1 سال دا جی ماشاءاللہ۔ سوہنا پٹھا، صحت مند، ایکٹو، تہاڈے سامنے، تہاڈے چینل تے سکرین تے چل رہیا جی، دیکھ سکدے ہو تسی۔ ہر اینگل توں کوشش کردے ہوناں کہ چیک کرائیے تہانوں، تاکہ جس دوست ویر نے کوئی کارگو لینا ہووے، اوہنوں کوئی پرابلم نہ ہووے۔ تے ایسے طرح ملدے رہواں گے تہاڈے واسطے، اچھی اچھی ویڈیوز لے کے حاضر ہوندے رہواں گے۔ تے جیہڑا کوئی دوست اپنے چینل تے نواں وا، اوہ تاں کرے پہلے سبسکرائب، نالے کرے ویڈیو نوں لائک، تے کوئی کمنٹ وی اچھا جیہا کر دے، خوبصورت جیہا، تاکہ ساڈی وی حوصلہ افزائی ہو جائے جناب کہ ساڈیاں ویڈیوز ویکھ کے لوک کی کمنٹ کردے نیں۔ تے بولی نسل دوستو، رکھوالی واسطے ڈیرے دی، خاص کر کے ڈیرے دی شان واسطے، کہ خالی بولی دا ہونا ہی کسے ڈیرے دی موجودگی تے بڑا اچھا امپریشن پاندا آ کہ جدوں کوئی ان نون بندہ جیہڑا ہیگا وا، اوپرا بندہ جیہنوں اسی کہنے آں، حاضر ہوندا وا، فیر بولی انج دسدا جے اوہنوں فیر، کیونکہ بہت زیادہ لوکاں دا مننا وا کہ سست ہوندے نیں، سست نہیں ہوندے۔ ٹھیک اے، جیہڑا کتا فائٹر ہووے نا، یعنی لڑدا ہووے، اوہ بندیاں نوں گھٹ پیندا وا۔ پیندے پے گئے آ بنھے ہوئے۔ تے رکھوالی لحاظ نال وی بولی جیہڑے ہیگے آ بہت اچھے ہوندے آ جے تسی رکھوالی کرواؤ تے۔ اجازت دیو، ملیں گے نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔